بانی پی ٹی I Imran Khan دی جیہڑی ہسپتال منتقلی دا معاملہ ہے، ہن اوہ اک واری فیر سپریم کورٹ تک پہنچ گیا ہے۔ تے اس واری معاملہ صرف ہسپتال بدلن یا میڈیکل ٹیسٹاں تک محدود نہیں رہیا، بلکہ گل جیہڑی ہے اوہ توہین عدالت دی درخواست تک جا پہنچی ہے۔ عمران خان دی بہن عظمیٰ خان ولوں حکومت دے خلاف دائر کیتی گئی توہین عدالت دی درخواست اتے سپریم کورٹ رجسٹرار آفس دا اعتراض جیہڑا ہے اوہ ہویا سی، اعتراض لایا گیا سی اور اعتراض جیہڑا ہن ختم کر دتا گیا تے درخواست نوں باقاعدہ نمبر وی الاٹ ہو چکیا ہے۔ سوال ایہہ ہے کہ آخر اس درخواست وچ کی مطالبات کیتے گئے، حکومت اتے کی الزام لائے گئے تے ہن سپریم کورٹ اگلا قدم کیہڑا چکن جا رہی ہے۔ ناظرین، جے تسی اس پورے معاملے نوں پچھلے کجھ دناں دی صورتحال نال جوڑ کے ویکھو تے تصویر کافی دلچسپ بن گئی۔ بانی پی ٹی I Imran Khan نوں علاج لئی شفا ہسپتال منتقل کرن دا معاملہ پہلے ہی سیاسی تے قانونی بحث دا اک مرکز بن چکا ہے۔ پی ٹی I دی قیادت مسلسل ایہہ موقف اختیار کر رہی ہے کہ عمران خان دی صحت، علاج تے میڈیکل معائنے بارے واضح تے قابل اعتماد طریقہ اختیار کیتا جانا چاہیدا ہے تے اس حوالے نال حکومت تے متعلقہ اداریاں توں جواب منگیا جا رہیا ہے۔ ہن عمران خان دی بہن عظمیٰ خان نے اس معاملے اتے حکومت دے خلاف توہین عدالت دی اک درخواست وی دائر کر دتی ہے۔ درخواست وچ وزیراعظم شہباز شریف، وزیر قانون اعظم نذیر تارڑ، وزیر اطلاعات عطاء اللہ تارڑ سمیت باقی افراد نوں وی فریق بنایا گیا اور درخواست گزار دی طرفوں عمران خان نوں علاج لئی شفا ہسپتال منتقل کرن تے انہاں دے میڈیکل ٹیسٹ کراؤن دا وی مطالبہ کیتا گیا۔ پر ناظرین، کہانی اتھے ختم نہیں ہوندی۔ سپریم کورٹ رجسٹرار آفس نے ابتدائی طور اتے اس درخواست اتے اعتراض لا کے ایہنوں واپس کر دتا سی۔ اعتراض ایہہ سی کہ درخواست گزار نے فریقین اتے توہین عدالت دے الزامات دی مکمل فہرست فراہم نہیں کیتی، یعنی قانونی طریقہ کار دے حوالے نال کجھ کمی رہ گئی ہے، جس نوں دور کرنا ضروری سمجھا گیا۔ پی ٹی I نے ایہہ اعتراض دور کیتا تے درخواست نوں دوبارہ سپریم کورٹ وچ جمع کرا دتا۔ ہن اہم پیش رفت ایہہ ہے کہ رجسٹرار آفس نے درخواست نوں نمبر وی الاٹ کر دتا ہے اور عظمیٰ خان دی جیہڑی توہین عدالت دی درخواست ہے، اوہنوں 8/2026 نمبر جیہڑا الاٹ کیتا گیا تے ایہہ پیش رفت اس گل دی نشاندہی کر رہی ہے کہ معاملہ ہن جیہڑا رسمی طور اتے عدالت دے سامنے موجود ہے۔ اس معاملے دے اتے گل جیہڑا ہے اوہ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ صاحب نے وی کیتی ہے۔ انہاں نے کہیا کہ عمران خان نال متعلق عدالت دے فیصلے اتے اسی عمل کر دتا ہے اور اس لئی 16 ستمبر نوں عدالت جیہڑا وی فیصلہ کرے گی، حکومت اس تے وی عمل کرے گی۔ اوہ گل کر رہے سن سینیٹ وچ، اج سینیٹ دا اجلاس سی، اتھے جیہڑا ہے اوہ اظہار خیال کر رہے سن۔ رانا ثناء اللہ صاحب نے کہیا کہ حکومت تے سپریم کورٹ سمیت ساریاں عدالتاں آئین دے تابع نیں۔ سپریم کورٹ دے فیصلے اتے عمل درآمد بارے پی ٹی I دے سینیٹر علی ظفر نے اپنا موقف پیش کیتا تے رانا ثناء اللہ نے کہیا کہ علی ظفر نوں عدالت نہیں بننا چاہیدا۔ انہاں کہیا کہ بانی پی ٹی I نوں شفا ہسپتال لے جایا گیا سی، پر اتھے سیکیورٹی دے معاملات سن تے امن و امان دی صورتحال پیدا ہو سکدی سی۔ آخری ویلے اسی ایہہ پروگرام تبدیل کیتا اور تبدیل کر کے اسی انہاں نوں سرکاری ہسپتال لے گئے۔ رانا ثناء اللہ دا کہنا سی کہ سپریم کورٹ نے اپنے فیصلے وچ ایہہ وی آکھیا سی کہ سیکیورٹی بارے انتظامیہ فیصلہ کرے گی۔ انہاں آکھیا کہ حکومت تے انتظامیہ عدالت دے سامنے ایہہ شواہد پیش کرن گے کہ شفا ہسپتال دے باہر حالات کیہو جیہے سن۔ انہاں سوال کیتا کہ جے کوئی ایہہ گل تسلیم نہیں کردا تاں اوہ اس دی تردید کرے، پر امن و امان دی صورتحال پیدا نہ ہووے، اس لئی جیہڑا ہے اوہ اسی مسئلہ حل کرن دی کوشش کیتی۔ انہاں مزید کہیا کہ بانی پی ٹی I دا قابل ڈاکٹرز نے معائنہ کیتا تے انہاں نوں صحت مند قرار دے دتا۔ حکومت دا موقف ہے کہ عدالت دے فیصلے اتے عمل کر دتا گیا۔ ہن عدالت ایہہ فیصلہ کرے گی کہ فیصلے اتے عمل درآمد وچ کوئی کمی رہ تے نہیں گئی۔ 16 ستمبر نوں عدالت جیہڑا فیصلہ وی کرے گی، حکومت جیہڑا اوہدے اتے عمل کرے گی۔ رانا ثناء اللہ دا کہنا سی کہ عدالت نے ایہہ وی آکھیا کہ بانی پی ٹی I دی صحت تے ملاقات دے بارے جیہڑا اوہ میڈیا اتے گل نہیں ہونی چاہیدی، پر تسی عمران خان دی صحت بارے پریس کانفرنس کیتی۔ انہاں آکھیا کہ تسی خاموشی نال وزیراعلیٰ خیبر پختونخوا نوں ایہہ وی دس سکدے سو کہ بانی پی ٹی I نے آکھیا ہے کہ جلاؤ گھیراؤ دا سلسلہ جیہڑا ہے اوہ جاری رکھو۔ ناظرین، اس معاملے دی اہمیت صرف اس کر کے نہیں کہ درخواست عمران خان دی بہن ولوں دائر کیتی گئی، بلکہ اصل سوال ایہہ ہے کہ عمران خان دی صحت، علاج تے ہسپتال منتقلی بارے جیہڑے فیصلے کیتے جا رہے نیں، انہاں دی قانونی حیثیت کیا ہے تے عدالت دے پہلے احکامات جیہڑے سن، انہاں تے عمل وی ہویا ہے یا نہیں۔ جے درخواست گزار دا موقف ہے کہ عدالتی احکامات دی خلاف ورزی ہوئی ہے، تے فیر عدالت ایہہ ویکھے گی کہ جیہڑے الزامات لائے گئے نیں، انہاں دی قانونی بنیاد جیہڑا ہے اوہ کی ہے۔ تازہ پیش رفت ہن جیہڑی سامنے آئی اور اج تہانوں پتہ ہے ملاقاتاں دا دن سی۔ خبراں ایہہ آ رہیاں نیں کہ عمران خان دی ہمشیرہ نورین نیازی نوں عمران خان نال ملاقات دی اجازت وی ملی تے اوہ ملاقات لئی جیہڑا ہے اوہ اڈیالہ جیل دے اندر وی گئے۔ اور خاص گل ایہہ ہے کہ چند ہی دناں دے اندر نورین نیازی دی عمران خان صاحب نال جیہڑا ہے ایہہ دوجی ملاقات ہے۔ یعنی جیل وچ ملاقاتاں دے حوالے نال جیہڑی صورتحال پچھلے کجھ عرصے توں بحث دا موضوع بنی ہوئی سی، اتھے ہن عمران خان صاحب دے خاندان دے قریبی افراد نوں ملاقات دی اجازت ملن دا جیہڑا ہے سلسلہ نظر آ رہیا ہے۔ اس توں پہلاں بشریٰ بی بی the بھابی مہر النساء تے انہاں دی بیٹی نوں وی عمران خان نال ملاقات اور بشریٰ بی بی نال ملاقات دی اجازت جیہڑا ملی سی۔ اور ایہہ پیش رفت اس لئی وی اہم ہے کہ عمران خان نال ملاقاتاں دا معاملہ پہلے توں ہی عدالتاں، حکومت تے پی ٹی I دے درمیان اختلافات دا اک اہم نکتہ بنیا ہے۔ اور اس معاملے وچ اک اور پیش رفت وی ہوئی۔ گزشتہ روز P T I chairman barrister گوہر تے سیکرٹری جنرل جیہڑا سلمان اکرم راجہ نیں، انہاں وی سپریم کورٹ جا کے انہاں کہیا کہ جی انہاں دی کوشش سی کہ عمران خان دی ہسپتال منتقلی تے علاج نال متعلق درخواستاں نوں جلد سماعت لئی مقرر کیتا جاوے۔ یعنی پارٹی دی اعلیٰ قیادت وی اس معاملے نوں قانونی محاذ اتے سنجیدگی نال اگے لے جا رہی ہے۔ ہن ناظرین، ایتھے حکومت دا موقف وی اہم ہے۔ حکومت دی طرفوں مسلسل ایہہ گل کیتی جا رہی ہے کہ عمران خان دے علاج تے صحت نال متعلق معاملات متعلقہ ادارے تے ڈاکٹرز ہی ویکھنے۔ اور دوسری طرف پی ٹی I دا اصرار ہے کہ بانی پی ٹی I نوں انہاں دی مرضی تے ضرورت دے مطابق طبی سہولتاں فراہم کیتے جان تے جے شفا ہسپتال وچ علاج دی لوڑ ہے تے انہاں نوں اوتھے منتقل کیتا جاوے۔ سو اصل تنازعہ ہن صرف ایہہ نہیں رہیا کہ عمران خان نوں کتھے منتقل کیتا جانا ہے، بلکہ گل ایہہ بن چکی ہے کہ کیا عدالتی احکامات اتے مکمل عمل ہویا ہے یا نہیں۔ تے جے پی ٹی I دا دعویٰ ہے کہ عدالتی حکم دی خلاف ورزی ہوئی ہے تے عدالت اس دعوے نوں کس نظر نال ویکھدی ہے، ایہہ اک بڑا اہم سوال ہے۔ تو ان عدالت دا معاملہ اپنے آپ وچ جیہڑا ہے اوہ حساس ہوندا ہے، کیوں جو اس وچ عدالت دے احکامات دی پاسداری دا سوال شامل ہوندا ہے۔ ہن عظمیٰ خان دی درخواست نوں نمبر ملن توں بعد اگلا مرحلہ جیہڑا ہے اوہ ہو سکدا ہے کہ عدالت درخواست دے مندرجات، الزامات تے متعلقہ عدالتی احکامات دا جائزہ لوے۔ جے عدالت نوں لگیا کہ معاملہ سماعت دے قابل ہے، فیر متعلقہ فریقین توں جواب وی منگیا جا سکدا ہے۔ تے اس سارے معاملے چ اک اور سوال وی بہت ہے، عمران خان دی صحت بارے حقیقت کیا ہے؟ انہاں دے میڈیکل ٹیسٹ، ڈاکٹرز دی رائے تے ہسپتال منتقلی بارے واضح معلومات عوام تک کدوں تک تے کس شکل وچ پہنچن گے؟ کیونکہ جتنا ایہہ معاملہ سیاسی ہے، اتنا ہی انسانی تے طبی وی ہے۔ ناظرین، سو ہن نگاہواں سپریم کورٹ اتے نیں۔ عظمیٰ خان دی توہین عدالت دی درخواست نوں نمبر لگ چکیا ہے۔ پی ٹی I قانونی محاذ اتے سرگرم ہے۔ حکومت وی اس معاملے وچ اپنا موقف پیش کر رہی ہے۔ تے سب توں وڈا سوال ایہہ ہے کہ عمران خان دی علاج تے ہسپتال منتقلی بارے اگلا فیصلہ کیہڑا ہوندا ہے؟ کیا عدالت فوری سماعت کردی ہے؟ کیا حکومت توں جواب منگدی ہے؟ عمران خان نوں شفا ہسپتال منتقل کرن بارے کوئی واضح حکم سامنے آندے تے کیا اس بارے پورے معاملے وچ توہین عدالت دی کارروائی اگے ودھدی ہے؟ ایہہ سارے سوال ہن سپریم کورٹ دے اگلے مرحلے نال جڑے نیں۔ تے ناظرین، اسی معاملے دی پیش نظر جیہڑی پیش رفت ہے، اوہدے اتے جیہڑا ہے، اس دی نظر وی رکھاں گے۔